تراہ فإنہ یراک، میرے نبی نے فرمایا کہ عبادت انج کر کے جو میں رب دی دید پیا کرنا تے جے این نہ تیرا ارادہ بنے تے خیال نہ پختہ ہوئے کہ میں اللہ نو پیا ویکھنا تے این سوچ لے کر اللہ تے مینوں پیا ویکھ دینا۔ مولا علی نو پوچھا گیا تسا کدے جدی عبادت کیتی کدے دی زیارت کیتی ہے؟ فرمایا پوچھن والے تو ایک باری ویکھن دی گل کرنا ہے۔ فرمایا میں علی ایک سجدہ کر لینا، دوسرا کدے کیتا ہی نہیں جب تک رب دی زیارت نہ کر لا۔ وہاں سوال کرنے والے کری جا رہے تھے، مولا علی جواب دیتی جا رہے۔ اتھے حضرت علامہ صفوری رحمت اللہ عبد الرحمن صفوری ایک بڑی محبت دی بات لکھی۔ آپ فرماتے اس ویلے جبریل سدرت تے بیٹھے تے جبریل نے عرض کی یا اللہ علی بڑی موج چے تے اجازت ہوے تے ماں بھی علی کول کچھ پوچھاں۔ اللہ فرما پوچھ لے، او کیڑا دنیا دے سکول دا پڑھیا، محمد دا پڑھیا ہے۔ جبریل لباد بشریت اٹھ کے نا بشر بن کے انسان بن کے مولا علی دی محفل چ آ گئے تے اٹھ کے کھلو کے آکھیا مولا علی ماں بھی کچھ پوچھا۔ مولا علی پہلے ویکھ کے مسکرا پہ فرمایا پوچھ لے تو بھی جو پوچھنا پوچھ۔ جبریل کہنے لگا جی بس ایک کوئی سوال پوچھنا تے لمبا چوڑا نہیں، بس اتنا پوچھنا اس ویلے جبریل کتھے وے؟ مولا علی نے یہ نہیں فرمایا کہ او سدرہ دا باسی میں زمین تے واسطہ مینوں کی پتہ کتھے وے۔ فرمایا ٹھہر جا تینوں جواب نہ دیتا تے نبی دے علم تے داغ لگ جانا چادر ہوتے نہ نبی دے علم دے شہد دا دروازہ جو ہاں نوجوان مولا علی نے ایک باری آسمان ول ویکھیا، ایک باری زمین ول ویکھیا، ایک باری مشرق و مغرب شمال جنوب ول ویکھیا، ویکھ کے فرمان لگے پوچھن والے میں سدرۃ المنتہا تے ویکھیا جبریل کوئی نہیں، میں زمین دی تحت الثری تے ویکھیا جبریل کوئی نہیں۔